السلام علیکم دوستو، اج شاکر سے ایک غزل پیش کرے سوں تے غزل پیش خدمت ہے۔ خدایا خود حفاظت کر تیرا فرمان وکدا پہ، خدایا خود حفاظت کر تیرا فرمان وکدا پہ، کتھائیں ہے دین دا سودا کتھائیں ایمان وکدا پہ، کتھائیں ملان دی ہٹی تے کتھائیں پیران دے شوکے سچ، کتھائیں ملان دی ہٹی تے کتھائیں پیران دے شوکے سچ، میرا ایمان بدلیا نہیں مگر قرآن وکدا پہ، اتھاں لیڈر وپاری ہن سیاست کارخانہ ہے، اتھاں لیڈر وپاری ہن سیاست کارخانہ ہے، اتھاں ممبر وکاؤ مالن اتھاں ایوان وکدا پہ، میرے ملک خدا ڈالر میرے ملک نبی پیسہ، میرے ملک خدا ڈالر میرے ملک نبی پیسہ، اتھاں احمل نہ کوئی آوے اتھاں مہمان وکدا پہ، نہیں سادہ کئی وسا شاکر ولاوی کیوں خدا جانے، نہیں سادہ کئی وسا شاکر ولاوی کیوں خدا جانے، ترقی دی ہوس دے وچ ہر انسان وکدا پہ۔